سارے نو پتا ہے پہلی دوسری تیسری دی کتاباں تو لگ کے بلکہ ہر بندے گل سنی ہوئی ہے کہ جدو آقا علیہ السلام تشریف لے کے آئے عرب معاشرہ ایو جہا ہا کہ آپ دی جن دے گھر دی جم پم دی آئی اس دین وہ زندہ دفن کر دیندہ ایو جے صفاق ظالم تے جابر لوگان کسے دے گھر دی جم پئیے ان دی پگڑی نہیں ہوگی ان دی پگڑی دا ترا نیما ہو گیا وہ پرے دے وچ بمن دے قابل نہیں رہ گیا وہ پنچایت دے وچ فیصلہ کرن دے قابل نہیں رہ گیا اس بندے دا سوشل بائیکاٹ کیتا جا رہا برادری والے انہوں چنگا نہیں سمجھ دے رشتہ دار انہوں آپ دے گھر دے وچ آمن نہیں دین دے وجہ کی یہ تیرے گھر دی جم پئیے تے وہ پڑھ دی پئیے تیرے گھر دی جمی ہے تے وہ پڑھ دی پئیے اے حضور دے آمن تو پہلے دی گل ہے کسے دے گھر دی جم پم دی آئی تے ان دی پگڑی دا جڑا ترا ہے نیما ہو جاندہ ہا او منہ دکھاون دے قابل نہیں رہندا ہا برادری والے ان دا سوشل بائیکاٹ کر دیندے ہاں لیکن جدو آقا علیہ السلام تشریف عرب جاہلیت دا معاشرہ جڑا ہے اے نور دے آمن تو پہلے دیاں گلاں ہیں کہ کسے دے گھر دی جمدی ہے اج تا اسی جناب بیٹی جمی ہے تے محفل سجا کے بیٹھے ہیں پتہ نہیں میری گل دی سمجھ آئی ہے کسے نے یار ایک وہ معاشرہ ہے جن دے گھر دی جمدی ہے لوگ ہوں دبائی کاٹ کریں دے آج ایک بندے دے گھر دی جمی ہے تسی سارے انہوں مبارک باندے میں نائے کھلوتے ہیں ایک بچے بندے دے گھر دی جمی ہے تسی جناب اس نور نے محفل سجائی ہے وہ فخر دے نال سٹیج ہوتے تشریف فرمایا کہ میرے گھر دی جم پئی ہے ایک وہ معاشرہ ہے کہ کسے دے گھر دی جم پم دی ہے کہ وہ بندہ منہ دکھاون دے قابل نہیں رہندا وجہ کی بنی کھلوتی ہے وجہ یہ ہے کہ کل کوئی ساڈا جوائی نہ کھاوے کل نو کوئی ساڈا بہنوئی نہ کھاوے اے وجہ ہے اس خطرے تو اس وجہ تو وہ بندے آپ دیاں دیاں نو زندہ دفن کر دیندے ہیں او معاشرہ جن دے گھر دی جم پم دی آئی تے بندہ منہ دکھاون دے قابل نہ رہندا ان دے نال سوشل بائیکاٹ کر دیتا جاندا ہا اس معاشرے دے وچ اج اگر ڈاکٹر صاحب محفل سجا کے بیٹھن نا تے یہ کوئی بڑی گل نہیں آج دین و رحمت دا درجہ دے دیتا گیا آج اس عورت نو عظیم عورت آکھیا جاندہ جن دی پہلی اولاد بیٹی ہوئے اس باپ نو عظیم باپ آکھیا جاندہ جن دی پہلی اولاد بیٹی ہوئے لیکن او معاشرہ کہ جن دے گھر دی جمے او منہ دکھاون دے قابل نہیں رہندا او معاشرہ جن دے گھر دی جمے برادری والے ہوندا تعلقات ختم کر دیندے اس معاشرے دے وچ اے گل کرنا کہ فاطمہ تو بدعت منی کہ میری فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے اس گل نے عرب دماغ نو سوچن تے مجبور کر دیتا کہ کوئی گل تا ہے کہ ساڈے گھر جمدی ہے تے اسی زندہ دفن کر دینے ہیں ساڈے گھر جمدی ہے تے اسی منہ دکھاون دے قابل نہیں رہندے ساڈے گھر جمدی ہے تے سوشل بائیکاٹ کر دیتا جاندا ہے ساڈے گھر جمدی ہے تے پگڑی دا ترا نیما ہو جاندا ہے لیکن ایک گھر دے وچ دی جمی ہے تو کائنات دے والی فرمائندے کی بہن فاطمہ تو بدعت منی میری فاطمہ آج میں محبت کرنا بیٹی نال آج ڈاکٹر صاحب اپنی بیٹی دے نال محبت کر دین آج ان دے واسطے محفل سجا کے بیٹھن آج اتنا اہتمام کیتا تے کوئی بڑی گل نہیں اس دور دے وچ یہ گل کرنا جدو سوشل بائیکاٹ کیتا جاندا ہا جدو پگڑی دا ترا نیما ہو جاندا ہا جدو لوگ چنگا نہیں سمجھدے ہن اس معاشرے دے وچ یہ گل کرنا فاطمہ تو بدعت منی میری فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے اے ہاں نور مانوی دا اے جدو یا رسول اللہ نعرہ تحقیق نعرہ حیدری عظمت مصطفی پھر گل تے ختم نہیں کیتی فرمایا ہے میرے صحابہ تواڈے جو کسے دے گھر دی جم پوے میری گل دی سمجھ یا تو انہوں ٹاپک ہی چنگا نہیں لگدا پیا یار حضور نبی اکرم فرما رہے ہیں میری فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے آقا نے فرمایا تواڈے جو کسے دے گھر دی جمے تے او ان دی پرورش کرے اچھی پرورش کرے انہوں اچھی تعلیم دے او دے نال محبت کرے او دے نال حسن سلوک کرے انہوں اچھا کردار سکھاوے اچھا انداز سکھاوے اچھی گفتار سکھاوے تو کل قیامت رل دے دو انگلیاں کھڑیاں کر کے فرمایا آئے میں اس ساتھ آئے ہو بندہ ہوتی جا دو دیاں دی پرورش کی دے صحابی کھڑے ہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کسے دے گھر ایک ہوئے یعنی دو نہیں ہن توجہ طلب گل لے بھئی ایک تا دور ہا ایک بھی جمنا برداشت نہ کرن دے جم پم دی تے زندہ دفن کر دین دے ہن وہ معاشرہ ہے وہ لوگ ہیں وہ عرب دا قبیلہ ہے سوچ انج دی بدلی نور نے اپنا غلبہ انج دا پایا جب آقا نے فرمایا میری بیٹی میرے جگر دا ٹکڑا ہے انہیں جڑا صحابی کھڑوتا ہے اندیاں دو نہیں اندی ایک کے اے اندہ کاش میریاں بھی دو ہوندیاں تو میں بھی جنت لے لیندہ تو عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن دی ایک دی ہوئے فرمایا او بھی جنت چ میرے نالوں سی حضرت سیدہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن دا کوئی نہ ہوئے تو آقا نے فرمایا انہوں میں محمد میرے نال محبت کرے انہوں میں محمد جنت دے وچ لے گیا
حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ گھر دے وچ تشریف فرما ہیں توجہ ہے میرے لفظ تو ایک حبشی نجار عورت آئی ان دے نال اندیاں دو دھیاں بھی ہیں یہ سانو سارے نو پتہ ہے کہ ایک بیٹی واسطے اس محفل پاک دا اہتمام کیتا گیا تے میں پہلے یاد کر چکیا کہ اج بیٹی نال محبت کرنا کوئی بڑی گل نہیں اس دور دے وچ لفظ بولنا جدوں لوگاں دے تورے نیویں ہو جاندے ہن جدوں سوشل بائیکاٹ کر دتا جاندا ہا جدوں کسے دے گھر دی جمدی ہے تے منہ وکھاون دے قابل نہیں رہندا ہا اودوں یہ لفظ بولنا بڑی بڑی گل ہے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائندیاں کہ ساڈے بوے تے ایک حبشی نجار عورت آئی ان دے نال اندیاں دو بیٹیاں بھی ہیں آ کے انہیں بوے دے اوتے صدا بلند کیتی کہ مینوں کچھ کھاون واسطے دیو حضرت عائشہ فقر اختیاری ہے یعنی مجبوری نہیں ہے اختیاری ہے جڑے کائنات دے والی سورج نو واپس بلا سکتے ہیں چاند دے دو ٹکڑے کر سکتے ہیں وہ اپنے واسطے کھانا نہیں بنا سکتے ہیں وہ چاہن تے اود پہاڑ سونے تے بن جاوے اے بن جاوے اے فقر جڑا ہے اختیاری فقر ہے حضرت عائشہ فرمائندی ہیں میں گھر دے وچ کوشش کیتی مینوں کچھ بھی نہ لگتا میں آکھیا کائنات دے والی دا گھر تے کوئی تو خالی چلا جاوے میں دوبارہ کوشش کیتی کہ مینوں ایک سکی کھجور سکا چھوارا ملیا میں اس عورت نو دے دیتا اس عورت دی اپنی کیفیت بھوک نال اے ہائی کہ اوندا پیٹ سکڑ کے کمر دے نال لگویا ہا لیکن اس کی کیتا اس انج کیتا کہ او چھوارا اون دے دو ٹکڑے کیتے گٹھلی پھینک دتی ایک ٹکڑا ایک بیٹی نو دے دیتا دوسرا ٹکڑا دوئی بیٹی نو دے دیتا خود بھوکی آئی لیکن خود نہ کچھ بھی کھاتا او دونوں ٹکڑے بیٹیاں نو دے دیتے حضرت عائشہ کردیں یا رسول اللہ میں بڑی تعجب دے وچ میں بڑی پریشان ہاں کہ اتنی بھوکی ہون دے باوجود وہ بیٹیاں نو دیندی پئی ہے تو آقا نے فرمایا عائشہ یہ دیاں کل قیامت والے دن اس عورت نو جنت دے وچ لے کے جانا جڑا دیاں دے نال محبت کردا ہے کل قیامت والے دن او جنت دے وچ جاسی ایک بیٹیاں انہوں جنت دے وچ لے کے جاسن حضرات محترم ایک عورت دا کردار ہے بیٹی دا دوسرا کردار ہے بہن دا کردار تیسرا کردار ہے ماں دا کردار تے چوتھا کردار ہے بیوی دا کردار آقا علیہ الصلوۃ والسلام دے آمن تو پہلے صرف بیٹیاں نو زندہ دفن نہیں کیتا جاندا بہناں نو بھی زندہ دفن کر دیتا جاندا ماما دے نال اے سلوک کیتا جاندا ہا کہ متریئی ماں دے نال جڑا متریا بیٹا ہوندا ہا نا او نکاح کر لیندا ہا تے ماما متریاں جڑیاں ہیں اے ترکے دے وچ تقسیم ہوندیاں ترکہ وراثت دے وچ تقسیم ہوندیاں تے منڈیاں دے وچ ناندیاں بولیاں لگدیاں ہن یار جدوں او معاشرہ جڑا دیاں نو دفن کریندا پیا بہناں نو دفن کریندا پیا ماما نو جُتی دی نوک دے برابر جڑیاں متریاں ماما نو ناندے نال نکاح کریندا پیا تے منڈیاں دے وچ ناندیاں بولیاں لگدیاں پیاں او بیوی نال کی سلوک کریندے ہو بیوی نو جُتی دے نوک دے برابر سمجھا جاندا لیکن کائنات دے والی نے جویں دھی نو عزت دتی اس طریقے بہن نو عزت دتی حضور دی سکی بہن کوئی نہیں حضرت شیمہ لفظ اصل دے وچ شیمہ رضی اللہ تعالی عنہا حضور دی رضائی بہن حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا دی بیٹی ہیں جدو آقا علیہ الصلوۃ والسلام قبیلہ بنو سعد دے وچ گئے نا چھوٹی عمر دے وچ بچپنے دے وچ آقا علیہ الصلوۃ والسلام اوتھے گئے تے جویں ہن تک پنجاب دے وچ رواج رہیا ہے کہ اثر تو بعد جدوں عورتاں کام کار دے وچ مشغول ہوندیاں تے جڑیاں وڈیاں بہناں ہوندیاں او چھوٹیاں بھائیاں نو سینے نال لا کے باہر نکل جاندیاں بھی ماں کام کرندی پئی ہے تے اسی اینو باہر جا کے کھڈا بھی کہ کام دے وچ بندہ مخل نہ ہوے اے بچہ جڑا کام دے وچ خلل نہ پاوے کام کرنا ہے تے او نہ چاونا تے بنو سعد قبیلے دے وچ ایک میدان آ ساریاں جڑیاں بچیاں ہیں اوتھے بچے لے کے آ جاونا ہن ایک دوسرے دے نال مقابلے ہوندے پن ایکاں دی میرا بڑا خوبصورت ہے دویاں دی نہیں میرا بھائی خوبصورت ہے پہلیاں دی میرے بھائی دا رنگ تے ویکھ کنا سفید تے سوہنا رنگ ہے دویاں دی نہیں ایندے نقش نہیں تے کچھ بھی نہیں ایندا نک ویکھ کیڈا موٹا نک ہے ایندے ہونٹ ویکھ کیڈے موٹے ہونٹ ہیں پہلیاں دی نہیں رنگ نہیں تے کچھ بھی نہیں اجے یہ گلاں یہ مقابلے انہاں دے وچ ہوندے پے ہوندے ہن کہ حضرت شیمہ رضی اللہ تعالی عنہا جڑی حضرت سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا دی بیٹی ہیں انہاں حضور نو سینے نال لایا ہونا بنو سعد دے میدان دے وچ آ جاونا فرماونا میرا بھائی بھی آ گیا ہے کیندا دل لے آ کے مقابلہ کر لو اللہ سبحان اللہ جس کا جی چاہتا ہے آ کے مقابلہ کر لے تو انہاں ساریاں سر نبھا لینے کہ شیمہ تیرے بھائی دا تا کوئی مقابلہ نہیں کر سکتا تو حضرت شیمہ دا جڑا سر ہے فخر نال بلند ہو جاونا ایک دعا منگنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی میں آج میں میرا بھائی بچیاں دی سرداری کر رہا کل میں ویکھاں اپنی اکھاں نالے وڈیاں دی بھی سرداری کرے آقا علیہ الصلوۃ والسلام اعلان نبوت کیتا ہجرت کر کے مدینہ طیبہ دے وچ چلے گئے ایک غزوہ اس قبیلے دے نال ہویا جڑے قبیلے دے وچ حضرت شیمہ دی شادی ہوئی آئی
ایک غزوہ اس قبیلے نال ہویا، ایک جنگ ایک لڑائی اس قبیلے نال ہوئی جڑے قبیلے دے وچ حضرت شیمہ رضی اللہ تعالی عنہا دی شادی ہوئی ہے۔ اس قبیلے نال جنگ ہوئی، انہاں دے بہت بندے قید ہو گئے۔ ہن عرب دے دستور دے مطابق اس قبیلے دے بندے، اس قبیلے دے سردار چندہ اکٹھا کرندے بدن، فدیے دی رقم اکٹھی کرندے بدن کہ اساں جا کے آپ دے او بندے چھڈاونے جڑے محمد الرسول اللہ دے انہاں دے صحابہ غزوے دے وچ قید کر لین۔ چلتے چلتے حضرت شیمہ دے دروازے دے پہنچے، بوہا کھڑکایا، اگوں جواب آیا کون؟ اچھا جی اسی عرب دے قبیلے دے سردار ہیں، کیویں آئے نے؟ آکھے جی چندے دی رقم لگی کہ بہناں نو وراثت دے وچ حصہ نہ دیونا پے جاوے، دھیاں نو وراثت وچ حصہ نہ دیونا پے جاوے۔ لیکن یہ گلاں او ہیں جڑیاں کائنات دے والی کر کے دکھائیاں۔ تیسری عورت دا تیسرا مقام ہے ماں دا مقام۔ ماں میں پہلے عرض کی کہ جڑی سکی ماں ان دی بھی عزت قائدی ہے، متریئی ماں ترکے دے وچ تقسیم کیتی جاندی ہے، منڈیاں دے وچ ان دی بولی لگدی ہے تے ایہو جہا معاشرہ ہا کہ بڑا بیٹا متریئی ماں دے نال نکاح بھی کر لیندا ہا۔ لیکن جدو کائنات دے والی ہے فرمایا اے میرے صحابہ تواڈے الجنت تحت اقدام الامہات، تواڈی جنت تواڈیاں ماواں دے قدماں دے ہیٹھ۔ یا رسول اللہ بھائی نماز پڑھ دی ہوئے، روزہ رکھ دی ہوئے، حج کر دی ہوئے، حج کیتا ہوئے، زکات دین دی ہوئے، فرمایا نہیں پاویں او تھاپیاں تھپن والی ہوئے، پاویں او پٹھے وڈان والی ہوئے، پاویں او بانڈے مانجن والی ہوئے، حج کیتا ہے نہیں کیتا، روزہ رکھ دی ہے نہیں رکھ دی، نماز پڑھ دی ہے نہیں پڑھ دی، اے نیک اعمال کر دی ہے نہیں کر دی، اون دا تے رب دا معاملہ ہے۔ الجنت تحت اقدام الامہات، تواڈی جنت تواڈیاں ماواں دے قدماں دے ہیٹھ۔ کہ وہ ماں کوئی رابعہ بصریہ نہ ہوئے، کوئی سیدۃ النساء نہ ہوئے، کوئی صحابیہ نہ ہوئے، کوئی عالمہ فاضلہ نہ ہوئے، کوئی حفظہ کاریہ نہ ہوئے، باویں ان پڑھ ہوئے، باویں جاہل ہوئے، میں عرض کیتی باویں تھاپیاں تھپن والی ہوئے، باویں ہتھاں دے اوتے گووا لگے ہوئے اوپلے تھاپنے والی ہو، لیکن الجنت تحت اقدام الامہات، تواڈی جنت تواڈیاں ماواں دے قدماں دے ہیٹھ تے تواڈا حج تواڈے والدین دے چہرے دے وچ۔ آقا علیہ السلام مسجد نبوی دے تشریف فرما ہوئے، صحابہ دا جمع غفیر ہے، نماز پڑھاون واسطے آقا تشریف لے کے آئے تو صحابہ کرام مسجد دے تشریف فرمان، آقا بجائے مصلی دے جاون دے منبر دے تشریف فرما ہوئے اور صحابہ سے فرمایا اے میرے صحابہ کاش کہ آج میری والدہ حیات ہوتی اور میں عشاء کی نماز پڑھا رہا ہوتا اور سورہ فاتحہ کی تلاوت کر چکا ہوتا، میری والدہ کو مجھ سے کوئی کام پڑتا، وہ دروازے پہ آتی چلمن سرکاتی اور مجھے پکارتی ابنی محمد، اے میرے بیٹے محمد میرے پاس آؤ، میں رب کی نماز چھوڑ دیتا اپنی امی کی بارگاہ میں حاضر ہو جاتا۔ ماں نو عزت دیتی، سگی ماں حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا بچپن دے وچ دنیا تو چلیاں گئیاں، حضرت حلیمہ رضائی ماں ہیں، تو ایک غزوے دے دوران حضرت حلیمہ نو پتا چلیا کہ میرا بیٹا جنہوں میں دودھ پیوایا ہاں ایتھے نیڑے کی دیں آئے ہویا ملن واسطے چلیاں گئیاں۔ تو صحابہ کرام پھر موجود ہیں، آقا خیمے دے وچ تشریف فرمان، صحابہ نے ایک بڈھی نکاح پوش عورت نو آمدیاں ویکھیا، جدو قریب آ گئیاں تو آقا علیہ السلام کھڑے ہوئے، او چادر جن دے تذکرے رب قرآن دے وچ کریندا ہے، کدی آندا یا ایھا المزمل، کدی آندا یا ایھا المدثر، اس بڈھڑی عورت دے پیراں دے ہیٹھ بچھا دیتی۔ میں نہیں سمجھا سکا، میں جملہ پھر بولنا چاہتا ہوں، وہ چادر جس کے تذکرے رب کائنات قرآن میں کرتا ہے، کبھی کہتا ہے یا ایھا المزمل اور کبھی فرماتا ہے یا ایھا المدثر، وہ چادر آقا علیہ السلام نے اس دیہاتی عورت کے قدموں کے نیچے بچھا دی، تو وہ عورت اتھے تشریف فرما ہوئی، آقا علیہ السلام تشریف فرما کافی دیر گلنا کر دی رہی، اکھاں دے جڑے ہے بٹے ہیں یہ اکھاں دے اوتے آ چکے ہیں، منہ دے وچ دند کوئی نہیں رہ گیا، بڑی مشکل نال اودیاں گلاں دی سمجھ آندی پئی ہے، آقا اپنا کان مبارک لا کے اے گل میں ایتھے کوئی یہ سمجھ نہ لوے کہ آقا نو سمجھ نہیں آندی پئی، جیڑا پتھراں دیاں بولیاں سمجھدا ہے یہ صرف امت نو تعلیم دتی جا رہی ہے کہ کل نو والدین بڈھے ہو جاویں، انہاں دی اکھاں کمزور ہو جاویں، انہاں دی قوت سماعت کمزور ہو جاوے، انہاں دی قوت بصارت کمزور ہو جاوے، انہاں دے منہ دے دند ڈگ پویں تے انہاں دے بولی دی تانوں سمجھ نہ آوے تے پھر بھی برا محسوس نہ کرنا، پھر برا محسوس نہ کریا ہے، یہ آقا تعلیم دیندے پین، ورنہ کوئی نہ آکھے کہ انہاں دی سمجھ نہیں آندی پئی، جیڑا پتھراں نو کلمے پڑھا لیندا ہے، جیڑا پتھراں دی بولیاں سمجھ جاندا ہے، جیڑا درختاں دیاں بولیاں سمجھدا ہے، جیڑا اٹھاں دیاں بولیاں سمجھدا ہے، جانوراں دیاں بولیاں جیڑا سمجھدا ہے، وہ سیدہ حلیمہ رضی اللہ تعالی عنہا دی بولی نہیں سمجھنی ہے۔ آقا علیہ السلام
کافی دیر تک وہ گفتگو کردیاں رہیاں آقا بڑے تحمل دے نال سنتے رہے تے جدو جامن لگیاں آقا علیہ الصلوۃ والسلام کھڑے ہوئے انہاں نو الوداع کیتا صحابہ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کون عورت ہے کہ قدماں دے ہیٹھ تساں چادر بھی بچھا دیتی ہے جیڑی چادر دیاں قسماں رب قرآن دے وچ چیتا ہے تو آقا نے ارشاد فرمایا اے او ماں ہے جن دے سینے چ مولا مینوں غذا دیتی ہے اللہ یہ وہ ماں ہے جس کے سینے سے مولا نے مجھے اللہ رب العزت نے مجھے غذا دی تھی اور قرآن نے ماں باپ دے بارے کیا کیا افیو ولا تنہرہما انہاں دے اگوں اف تک نہ کریا ہن سب تو پہلے تے سانو اف لبنی پوسی بھی افاں دے کئی نو ایک پیٹی وچ رکھن والی شے ایک صندوق دے وچ رکھن والی شے ایک جناب کوئی ٹھوس یا مادی اشیاء دے وچوں کہ پتہ لگ جاوے یا حصی چیز ہے جنوں محسوس کیتا جا سکے اف آدھے کئی نو تو سب تو پہلے جڑا امام غزالی تے امام رازی نے اف دے معنی کیتے ہیں کہ اف تواڈے تے میرے جسم دے اوتے کوئی مٹی دا ذرہ گر جاوے کوئی ریت دا ذرہ گر جاوے تے بندہ پھوک مار کے اڑیندا ہے سمجھ آئیے فرمایا آئے اف آئے اف اتنی بھی تواڈے ماں پیو دے اگوں آواز نہیں نکلدی ایک بیٹی دا درجہ اللہ نے عورت نو دیتا ہے ایک ماں دا درجہ دیتا ہے ایک بہن دا دیتا ہے تے چوتھا درجہ اللہ رب العزت نے بیوی دا درجہ دیتا ہے جے بیٹی بن کے یا عورت آوے تے بندے واسطے رحمت ہوندی ہے بہن بن کے آوے تے رحمت ہوندی ہے ماں آوے تے اون دے قدماں دے ہیٹھ جنت ہوندی ہے تے بیوی بن کے آوے تے ادھے ایمان دی وارث ہوندی ہے اے عورت نو ایویں اے مقام اے اسلام نے دیتا ہے اسلام تو پہلے معاشرے نے کی مقام دتا ہویا کہ یہ عورت منڈیاں دے وچ وکدی ہے اینو لونڈی بنایا جاندا ہا اینو جناب بڑا بیٹا جڑا ہے اپنی متریئی ماں دے نال نکاح کر لیندا ہا تے منڈیاں دے وچ دے مول لگدے ہاں لیکن اج اسلام نے ایو جی عزت دتی ہے بیٹی ہوے تے جنت دا ذریعہ ہے بہن ہوے تے جنت دا ذریعہ ہے ماں ہے کہ جنت اون دے قدماں دے ہیٹھ اللہ بچھا دتے جے بیوی ہے تے ادھے ایمان دی ضامن بنا دتی چوتھا درجہ جڑا اسلام نے عورت نو دتا ہے وہ بیوی دا ہے اس معاشرے دے وچ لوگ دا بیوی نو جُتی دی نوک دے برابر سمجھدے ہاں لیکن جدوں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا آخری وقت آیا نا تو آپ نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو آقا دی بارگاہ دے وچ بھیجیا کہ بیٹا جاؤ آقا علیہ الصلوۃ والسلام کو چادر مبارک لے کے آؤ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا چھوٹی جی عمر دے وچ ہیں آقا دی بارگاہ وچ حاضر ہوندیاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابا جان امی جان چادر منگوا رہی ہیں میرے آقا نے ارشاد فرمایا بیٹی جاؤ امی کو پوچھ کے آؤ کہ چادر دا کرنا کی ہے تو آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ سیدہ حضرت خدیجہ دی بارگاہ دے وچ پوچھن واسطے آئیاں تو پیچھے آقا علیہ الصلوۃ والسلام بھی تشریف لے کے آگے تو آقا نے فرمایا کہ اے خدیجہ چادر دا کی کرنا ہے عرض کر دیا یا رسول اللہ اے جڑی میری بیماری ہے اے بخار ہے مینوں لگدا ہے جان لیوا ثابت ہو سی میں اس دنیا تو جا رہی ہوں میں چاہنی ہوں کہ تواڈی چادر دے وچ مینوں کفن دتا جاوے کہ میرے واسطے ذریعہ نجات بنے تو آقا علیہ الصلوۃ والسلام نے تاریخی جملے بولے اور قیامت تک آون والے خاندان نو بیوی دی عزت سمجھا چھڈی اور فرمایا کہ اے خدیجہ تو تے میرے کولوں اج چادر منگی ہے اج تو میرے کولوں میری جلد منگیا میں او بھی لا کے تینوں دے چھڈا گل تے ہے تھوڑی جی کوڑی لیکن گل حقیقت ہے کہ تو نے تو مجھ سے چادر مانگی ہے نا اگر تو آج مجھ سے میری جلد بھی مانگتی میں محمد وہ بھی تجھے اتار کے دے دیتا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال رات دے وقت آقا علیہ الصلوۃ والسلام باہر نکلنا چٹیل میں کھلے میدان جاونا تے پھر دوڑ لگانی کدی تے آقا کائنات دے وچ آقا تو بعد سکدا ہی کوئی نہیں لیکن جان بوجھ کے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت عائشہ تو صدیقہ رضی اللہ تعالی عنہا دا دل رکھن واسطے آپ پیچھے رہ جاونا حضرت عائشہ نو اگا نکلن دینا کدی انج کرنا کہ آقا علیہ الصلوۃ والسلام نے گھر دے کام حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال کراونے اور حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو پانی پیتا تو گلاس جڑے وہ پیالہ ہے وہ پکڑیا آقا علیہ الصلوۃ والسلام پوچھیا کہ تساں کتھوں پانی پیتا ہے کیڑی جگہ تو منہ لا کے پانی کی پیتا ہے تو آقا حضرت عائشہ عرض کیتی یا رسول اللہ میں اس جگہ تو منہ لایا آقا علیہ الصلوۃ والسلام باقی ساری جگہ چھڈ کے اس جگہ تو منہ لا کے پانی پینا جتھوں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے پانی پیتا 4 مرتبے دتے بیٹی دا رحمت بنا کے بہن دا رحمت بنا کے ماں دا قدماں دے ہیٹھ جنت رکھ کے تے بیوی دا ایمان دی وارث بنا کے بھیج دیتے